اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. تمام دوستانوں استاذانوں تے شرائع کرام نو بندہ ناچی زدی زین تبسم کی طرف السلام علیکم. سب تو پہلے استاد الشرع مار جعفر انجم جٹھانا صاحب نو بھائی مختار گنوئی صاحب نو کتاب چھپن تے ڈھیر سارے مبارکاں. استاداں دی کتاب واسطے چند اشعار. گلاں لکھ کے کھریاں انجم زہری صاحب گلاں لکھ کے کھریاں انجم سامے جگ دے دھریاں انجم گلاں لکھ کے کھریاں انجم سامے جگ دے دھریاں انجم. ماں بولی دے نال اولیاں ماں بولی دے نال اولیاں تیریاں نے دل بریاں انجم. بہت شکریہ. اکھیں وچھیاں جاون تک کے اکھیں وچھیاں جاون تک کے بیڑیاں تے بندریاں انجم. تیرے مصرے وانگ پتاسے ساری جاکر ساری تیرے مصرے وانگ پتاسے تیریاں گلاں گریاں انجم. بہت شکریہ. تیرے مصرے وانگ پتاسے تیریاں گلاں گریاں انجم. زین تبسم جگتے شالا زین تبسم جگتے شالا بیڑیاں راتی تریاں انجم. بہت شکریہ. صرف دو ٹپے تے ایک دوڑا اس تو بعد اجازت. رائے صاحب دساں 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 دسو مینوں آپ سکھیو مایا ٹور کے کس طرح دساں دسو مینوں آپ سکھیو. بہت شکریہ بہت شکریہ. تارے نوید صاحب تارے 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 ربا مینوں سجان ملا رب کول جہاں تو سارے ربا مینوں سجان ملا. بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ. آخری دوڑا کہ نوی سنگت بنا کے روندہ ہٹیا ہے چیتے کرے نا تینوں ہوڑیا ہا. نوی سنگت بنا کے روندہ ہٹیا ہے چیتے کرے نا تینوں ہوڑیا ہا. توڑے لوڑ تو آپ تبسم دا دل شوق دے نال تروڑیا ہا. بہت شکریہ. توڑے لوڑ تو آپ تبسم دا دل شوق دے نال تروڑیا ہا. دل اپنا دے کے گھرانوں میرا